تو میاں صاحب دے کلام دے وچ بڑا ایک کیف ہے، بڑا سرور ہے. وہ اللہ دا ولی سی، اولیاء اللہ سی تے دنا بھی سی. تے میں کچھ اشعار تھوڑے سامنے پیش کرن لگا. میاں صاحب ایک جگہ تے فرماندے نے محمد صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے یار محبتاں والے. اللہ دے بندے دے کلام دے بڑا لطف ہے. آپ فرماندے ہیں ٹر گئے یار محبتاں والے اتے نالے لے گئے ہاسے. دل نہیں لگدا اے یار محمد او جائیے کیڑے پاسے. اے دل نہیں لگدا دل نہیں لگدا اے یار محمد او جائیے کیڑے پاسے. اگے میاں صاحب فرماتے ہیں سوڑیاں گلیاں اتے ڈونگھے ٹوئے وچ ڈگ ڈگ پون نہ روئے. سنبھل کے دھری پیرے بندیا تے اگے کئی تماشے ہوئے. سنبھل کے دھری پیرے بندیا تے اگے کئی تماشے ہوئے. تے میاں صاحب ایک جگہ تے کلم چکیا تے آپ فرماندے نے لگدی نالو ٹوٹ دی چنگی اتے بے قدراں دی یاری. او بھلا ہویا لڑ نیڑے او ٹوٹا تے عمر نے گزرے سارے. او بھلا ہویا ہو لڑ نیڑے او ٹوٹا اتے عمر نے گزرے سارے. تے عمر نے گزرے سارے. تے اگے بڑا خوبصورت سے میاں صاحب فرماندے نے دانش وند دا ایک کم بھی نہیں تے دنیا تے دل لانا. ہے دانش وند دا کم بھی نہیں اتے دنیا تے دل لانا. اس بوٹھی دے ایک خسم ہزارہ تے جو کی تایو پانا. اس بوٹھی دے او خسم ہزارہ تے جو کی تایو اے پانا. تے جو کی تایو اے پانا. تے میاں صاحب فرماندے نے واحد اکبر پاک شریک اتے عالی ذات ربے دی عزت ذلت جس نو دیوے تے نئی مجال کسے دے. عزت ذلت جس نو دیوے تے نئی مجال کسے دی. شیر بڑا قابل غور ہے. لکھ بہار حسن دی بھاویں اتے اندر خاک سماڑی تے ایو جیلا اے پریت محمد
تے جگ وچ روے کہانی ایو جیلا اے پریت محمد تے جگ وچ روے کہانی. آخری شیر تے بڑا خوبصورت شیر ہے. میاں صاحب فرماؤندے نے جس گھر تو ساری عمر گزاری جس گھر تو ساری عمر گزاری ایک رات بھی ملی ہوئی نہ رہنا کچھ دن یاد کرنگے تینوں تے پھر نام کسے نہیں لینا کچھ دن یاد کرنگے تینوں تے پھر نام کسے نہیں لینا